بسم اللہ الرحمن الرحیم۔ تے ہون تاڑے سامنے دعوت خطاب دین جا رہے ہیں فاضل نگینہ، فاضل نوجوان حضرت مولانا حافظ محمد نواز چیمہ صاحب انشاءاللہ تعالی انہاں دا بیان بہت ہی شاندار اور بہت ہی جاندار بیان ہوئے گا۔ تمام احباب اگے گزارش ہے کہ انہاں دے بیان تو بعد انہاں دے بیان دے متعلقہ اگر کوئی سوال پوچھنا ہوئے تو انشاءاللہ تعالی ببر شیر جواب دے کے ہی جائے گا انشاءاللہ تعالی۔ ہون تاڑے سامنے بلا تاخیر خطاب واسطے دعوت دینے ہیں حضرت مولانا محمد نواز چیمہ صاحب۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم رسولا يتلو عليكم آيات الله مبينات ليخرج الذين آمنوا وعملوا الصالحات من الظلمات إلى النور۔ اللہ دے بھیجے ہوئے ایک رسول صلی اللہ علیہ وسلم تواڈے سامنے اللہ دے واضح احکام بیان کر دینے، اللہ دی آیات تلاوت کر دینے۔ تاکہ جڑے لوگی ایمان لے آئے اور اعمال صالحہ کیتے انہوں شرک و جہالت دے اندھیریاں جو نکال کے اسلام دی روشنی وچ لے آن۔ معزز سامعین حضرات، سورہ طلاق 28واں پارہ جو آیت مبارکہ میں تسا حضرات دے سامنے خدا دا توفیق نال تلاوت کیتی، ادھے اندر رب العالمین احکم الحاکمین نے اپنے پیارے رسول صلی اللہ علیہ وسلم دی بعثت دا مقصد بیان فرمایا کہ آمدے جو مقاصد نے انہاں چوں ایک عظیم اور بڑا مقصد یہ بھی ہے جہالتاں نو ختم کیتا جائے، جہالت نو مٹایا جائے، اسلام نو پھیلایا جائے۔ لیکن افسوس باز کلمہ گو حضرات جڑیاں جہالتاں نو نبی پاک اور صحابہ کرام نے مٹایا، انہاں جہالتاں نو پھر مسلماناں دے اندر پھیلا رہے ہیں۔ نبی علیہ السلام دی بعثت تو قبل حالات لوگ بدکاریاں تے فخر کر دے، بے حیائی تے فخر کر دے، جس طرح کئی عقل دیاں ماریاں بے حیائی تے فخر کر رہی ہیں سن۔
یہ دور جاہلیت نو پھر لے آنا چاہتی ہیں. جنہ چیزاں نو جنہ مورتیاں نو خود ہتھاں نال بنا دے انہاں نو خدائی اختیار دے دے انہاں نو ہی پوجنا شروع کر دے دے. رسول کریم علیہ السلام دے صحابی نے صائب بن ابی صائب رضی اللہ تعالی عنہ فرماندے نے مینوں میرے گھر والیاں نے 2 پیالے دودھ دے دیتے. اصاف تے نائلہ 2 مورتیاں نے بت نے انہاں تے چڑھاوا جھاڑیا. دودھ دے پیالے وچ مکھن دے پیڑے رکھے. اصاف تے نائلہ کون ہے؟ اصاف مرد دے نائلہ عورت دے بنو جرم قبیلے دے یمن چو آئے سن. انہاں دی آپس اندر غلط تعلق قائم ہوئے. انہاں نے بیت اللہ دے وچ داخل ہو کے بدکاری کی تھی. اللہ دا انہاں تے قہر نازل ہویا. اللہ نے انہاں نو پتھر بنا دیتا. لوگاں نے دونوں بت کڈے بیت اللہ چو باہر. ایک نو بیت اللہ دے سجے ایک نو کھبے نصب کر دیتا تاکہ مقامی اور باہروں آن والے لوگ جدوں انہاں دا انجام ویکھن گے تے اگوں کسے نو جرت جسارت نہیں ہوئے گی کہ بیت اللہ دے تقدس نو پامال کرے. نیت اچھی سی انہاں لوگاں دی جنہاں نے انہاں بتاں نو باہر کڈ کے نصب کیتا. وقت گزردا گیا. کچھ نسلیں گزریاں. شیطان نے ایک وقت تو بعد لوکاں دے دل اندر وسوسہ پیدا کیتا. اے شور کٹاؤ نا سپیکر دا. وسوسہ پیدا آواز تو بعد چھنکار ہے نا ذرا اینو ختم کرو. وسوسہ پیدا کیتا کہ اے کوئی عام ہستیاں نہیں, اے بڑیاں پہنچیاں سرکاراں نے جنہاں نو اللہ نے اپنے گھر دے دائیں بائیں پہرے دار بنا دیتا ہے. لوگ انہاں دی پوجا کرن لگ پے. انہاں تے چڑھاوے چاڑھن لگ پے. آواز بریک رکھا جو گول نہ کرو آواز. لوگ چڑھاوے چاڑھن لگ پے. جناب صائب بن ابی صائب رضی اللہ عنہ فرماندے نے مینوں بھی نہ کیا چڑھاوا چاڑھیا. ہن ہے کون نے جنہاں تے اللہ دا غضب نازل ہویا. ہن جہالت وے جنہاں تے اللہ دا غضب نازل ہویا لوگاں نے انہاں نو معبود بنا لیا. چڑھاوے چڑھن لگ پے. تے جے ساڈی مسلمان قوم دا حال ویکھو تے انہاں نوں 4 رتیاں آ گئے ودے نے پیچھے نہیں. جیلم تو سرائے عالمگیر سٹاپ ہے جڑے کو پرانے جان والے نا انہوں پتہ ہونا ہے.
سجے پاسے نا سٹاپ دے دربار سی سائیں چیکو شاہ سرکار تو انہوں پتا ہونا سائیں چیکو شاہ سرکار دربار سی جدو ڈبل روڈ بڑھیا سے نا جی ٹی روڈ تجاوزات جڑیاں جڑیاں چیزاں سڑک دی حدود وے سن انہوں نے گران دے سن تاکہ سڑک دی جگہ کلیر ہو دے اے دربار بھی ویچ آ گیا تان لگے ملنگ آڑے آگے انہیں کیا ہے پتہ دے کرو ہے کیڑی پہنچی سرکار ہے جدو تحقیق کی تھی پتہ لگ گیا سائیں چیکو شاہ سرکار تے ہندو ہے میرے خیال تو انگل دی سمجھ نہیں آئی انہاں پرانے کافران اسی بڑا برا جاننے ہیں کہ انہاں نے انہاں دی پوجا کی تھی جنہاں تے اللہ دا کہر نازل ہویا تیڑا ہندو تبیا سی ہندووں تے ہندو کون نے جہنمی مشرک تے جہنمی تبے ہے تے مسلمان پوجا کرن رہے ہیں واہ جی واہ اے ساڑھے مسلمانہ دا آنا اجے تا تھوڑے عرصے دی گال لے رائے وینڈ اور جنہوں سکھ آئے نے تناب پولیس لے کے آئے قبر پٹی کیڑی جدے تے ہر جو میرا تی لنگر چلدا سی قبر پٹی وچوں دیگاں کٹ کے لے گئے مسلمان ہاتھی مال دے رہ گئے اسی ہمیں پوچھ دے رہے ہوں تک یہ تو ہندوان سکھاں دا مال سی پیا مال سکھاں دا پوچھ دے مسلمان یہ جہالت نہیں اللہ سکھ جڑے نا انہوں نے بھی کسی نے سمجھا آتا سی کہ مسلمان جڑے نا قبران دے بڑے پجاری نے جے کسی کاندھ تھلے دبیا دے دیگا دیگا نہ پوٹ لینی گیا جے قبر بڑھا کے رکھو ساری عمر نہیں پوٹر کے کیونکہ وہ دی پوجا کر دیا اللہ اکبر حضرات ربات توجہ فرما دے رایا جے جہالت عالم انہاں لوگاں نے تے پوجا کی دیئے انہاں لوگاں دی جنہ تے اللہ دا غضب نازل ہویا ہن ایتھے کیے ایتھے کیے آ کیے کھوتے شاہ آ کیے کوڑے شاہ ہن کوڑے شاہ کیے لاہور بھی ہے نا ساڈے گجرات تے ہے نا کیوں جی آپ صاحب تے کوڑے شاہ کی سی شاہراں دا کوڑا سی پیراں دا کوڑا مر گیا جدو باہر سی ادو کوڑا پنجابی جو اور لفظ بھی انہیں بول دے ذرا مہذب لفظ نہیں اس واسطے میں نہیں بولتا جدو جیوندا سی کوڑا جدو مر گیا تے شاہ تے جدو اسی اہل حدیث کہنے ہیں خدا دا واسطہ جے لفظ شاہ تسی سید خاندان تے بول دے ہو فلاں سید فلاں شاہ صاحب کیوں جی انجی کہنے ہو نا نالے ولی شاہ تے نالے کوڑا شاہ اور یار جے اسی تو انہوں سمجھانے ہیں خدا دا خوف کھاؤ ایک کام نہ کرو اور نہیں جی مولوی صاحب آہی دھیانے ہیں کام غلط نے کئی وچوں جالی بھی نہیں ہون تے میڈیا جو آگے ہیں تے پٹ پٹ کے لے ہون لے ہیں ہون منن لگ پہ ہو کئی جالی نے ہو رہی ہو یہ منو گے سارے جالی ہو رہی ہو یہ منو گے انشاءاللہ اینڈ تے آکے تسائے تھے آکے فیصلہ مکان ہے ایک کوئی ہستی ہے جناب محمد صلی اللہ علیہ وسلم بس مرشد ہو ہی نہیں حضرت صاحب نبی صاحب رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے میں دودھ پیالے لے کے ٹر پیا رستے دے اندر میرے دل اندر خیال آیا کیوں نہ ہوئے دودھ پیلا مکھن کھالا تے انہوں جا کے گھر گیا دیا گا چڑھاوا چاڑ آیا تے اجرا غیر اللہ دا ڈار ہوندہ ہے نا بڑا ہی اترا ہوندہ ہے غیر اللہ دا ڈار فوق الاسباب سبب تو اچا
ہن غیر اللہ دا ڈر جیڑا ایک ڈر دیاں دو قسماں میں عرض کر لگا واں. ایک ڈر وے کہ ہاتھ اندر دشمن نے پسٹل پھڑیا ہے, گن پھڑی ہے, کھنجر پھڑیا ہے, ڈانگ چھوٹا پھڑیا ہے, مینوں دھمکی دیندا یا تینوں دھمکی دیندا میں ڈر گیا تو ڈر گیا. اے ڈردا آنا کوئی بعید نہیں آ جاندا, لیکن ایک بندے کول کچھ بھی نہیں, فوت شدہ ایک قبر اندر خالی اتی دفن کر آیا ہے. ہن کہنا جے تو بابے دے عرس تے بکرا لے کے نہ آیا تے بابے نے تیریاں باقی بکریاں مار دینیاں نے. اگر بابے دے عرس تے تو بھیڈو لے کے نہ آیا تے بابے نے باقی بھیڈاں مار دینیاں نے. اگر تو 11ویں دا ختم نہ دلایا تے تیرے بابے نے تیرے مجھاں دے تھان اندر کیڑے پا دینے نے, کیوں وے کیڑے پا دینے نے. ہن ایک ہی ہے جڑا سبب تو بغیر ڈرے, سبب تو بغیر ڈر رکھنا تے اللہ دا رکھو, کیونکہ اللہ سبب پیدا کرنے والا ہے. سبب تو بغیر ڈر رکھنا تے اللہ دا رکھنا. اگر تو اے کم کیتا تے اللہ تینوں پکڑ سکدا ہے, اگر تو اے کم کیتا تے اللہ تینوں پکڑ سکدا ہے. ڈر رکھنا تے اللہ دا رکھو. سبب تو بغیر اگر کسی ہور دا ڈر دل میں رکھو گے تے او ہوئے گا شرک. کیوں؟ اے ڈر صرف اللہ دا رکھنا ہے, سبب تو بغیر. سبب نہ ڈر اے آ جاندا ہے, اے آنا کوئی شرک نہیں, لیکن سبب تو بغیر کسی دا خوف دل اندر او صرف اللہ دا ہوئے. حضرت صاحب بن نبی صاحب کہندے نے میرے دل اندر خیال آیا اگر میں بابیاں دا حصہ کھا لیا, بابیاں نے میریاں لتاں توڑ دینیاں نہیں جی میں اڑکل کئی لوگ ہی ڈران دینے. اگر تو بابے دیا قبر تے ایتھے ککر دا درخت تے ڈالی دا درخت تے اگر تو درخت تو مسواک لائی تے بابے را تیریاں لتاں توڑ دینیاں نے. اگر فلانا کام کیتا تے بابے را لتاں توڑ دینیاں نے. کئیاں درباراں دے کئی ڈاکو گلے ہی ٹپٹ کے لے جاندے نے, بابا کچھ بھی نہیں کہندا. پر ملنگ بڑے اترے دے کہندے نے بابا جی ذرا مدینے گئے سن ہوتا. او نہ بھی جھوٹ پہلا جوڑے ہوئے. جدو لاہور دربار تے بمب چلے آنا تے ساڈے علماء نے کیا بھئی جے بزرگ سارا کو دھیان رکھ دے نے تے پھر بزرگاں نوں پتہ نہ کنے چلایا بمب. نہیں ادھر مدینے گئے سی. اے تہاڈے کول کی دلیل ہے؟ بابے را تانوں سنیا کہ میں مدینے گئے ہاں, کی دلیل ہے تہاڈے؟ حضرات ذرا بات توجہ فرما دے ڈایا جے. حضرت صاحب بن نبی صاحب فرما دے نے آخر میں دودھ دے پیالے جا کے رکھے نے انہاں بتاں دے سامنے. میرے دیکھ دیاں کتا آیا, دودھ پی گیا, مکھن کھا گیا. ہن میں بڑا پچھتاواں کی بگاڑ لیا نے کتے دا, انہاں کی بگاڑ لیا کتے دا. چنگا سے میں ہی پی جاندا. اجے میں نہیں گل ویکھنیا تے کتے نے چکی لاتے پیشاب کر دیتا. میں کہہ لیا ہن میں گھردیاں نوں جا کے دسنا تے انہاں کہنا دفع کرو پراں, یہو جہاں پوجن دی کی لوڑ ہے. لیکن جہالت اینی کئیاں نے لکھیا ہے کہ جدوں میں گھر جا کے دسیا نا اوے انہاں نوں پوجن ڈے ہو, میں اگے جا کے چڑھاوا رکھیا, کتا کھا گیا پی گیا تے پیشاب انہاں دے منہ تے کر گیا. ہیں صاحب تو آپ ویکھیا پیشاب کر دیاں انہاں دے منہ تے؟ میں آپ ویکھیا. بڑی گل ہے یار, ویکھ لے ایڈے بابے کرنی والے نہیں, کتے بھی انہاں دا منہ دھون ڈے. جہالت دا بیڑا غرق ہو جائے. ہن وی ہو کچھ ہن کی ہے, قبر تے دیواں ولڈیا نال تیل چڑھ جاندا نال ہی جاندی ہے پیشاب کر جاندا تے کئی جاہل نوں کرامت سمجھن دے. اللہ اکبر.
حضرات ذرا بات تے توجہ فرما دے رایا جے ادو کسی کلمہ پڑھن تو پہلے لوکاں دی حالت کی سی لوکی قبراں لوکی جناب بتاں دی پوجا کردے سن میرے پیغمبر تشریف لے آئے سونے پیغمبر نے قرآن پڑھ کے سنایا رسول یتلو علیکم آیات اللہ مبینات لیخرج الذین آمنوا وعملوا الصالحات من الظلمات إلى النور نبی پاک نے قرآن پاک پڑھ کے سنایا لوگاں نو جہالتاں چو کڑیا تے اسلام دے بلے آندا ہن لوگاں نے کلمہ پڑھیا ہے صحابہ کرام نے کلمہ پڑھیا تے بتاں نو ہتھاں نال توڑ کے رکھ دیتا ہے بتاں نو ختم کر دیتا ہے لیکن اج دا مسلمان انہاں تے بتاں نو پوجیا سی جدوں کلمہ نہیں سی پڑھیا لیکن اج دا مسلمان کلمہ بھی نبی دا پڑھدا تے بتاں نو پوجدا ہے تسی کہو گے مولانا کیڑا بتاں نو پوجدا ہے میں کہاں گا پہلا مینوں بت دی پہچان کراؤ کہ بت کینوں کہندے نے بت کہندے نے مورتی نو بت کینوں کہندے نے ویسے تے ہر او چیز بت تے جدی اللہ تو علاوہ پوجا کیتی جائے اللہم لا تجعل قبری وثنا یعبد ہر او چیز بت جدی رب تو علاوہ عبادت کیتی جائے لیکن عام فہمیاں دے اندر مورتی نو بت کے دینے مورتی ہوئے مورتی پاہمیں نبی دی مورتی ہے ولی دی مورتی ہے عالم دی ہے مفتی دی ہے کیسے سیاسی باوے دی ہے جدی بھی مورتی ہے مورتی نو بت کے دینے مورتی پاہمیں لکڑ دی ہے پتھر دی ہے کاغذ دی ہے لوہے دی ہے مورتی ہے حضرات اے ہوتے لوگانو کئیوں نے پلیکھے پا دیتے نے جی بزرگاں دیاں مورتیاں بت نہیں ہوندیاں آئیے ذرا توجہ کر دے جائیے نبی پاک علیہ السلام جدو مکہ مکرمہ فتح ہو گیا میرے پیغمبر ارشاد فرماندے نے آپ فرماندے نے میں بیت اللہ دے اندر جدو چابی منگوا کے بیت اللہ دا دروازہ کھلوایا اندر دیکھیا بوتی بت نے میرے پیغمبر فرماندے نے میں اونی دیر اندر داخل ہونا ہی نہیں جب تک بیت اللہ نو بت تو صاف نہ کر دیتا گیا اور بیت اللہ نو وچوں بت کٹ دینے پہ صحابہ عبداللہ ابن عباس فرماندے نے اساں بیت اللہ دے وچوں ساریاں مورتیاں بت جڑے کٹ کے تے باہر سٹ دیتے نے کعبہ شریف کر دیتا بتاں تو صاف ہن ایتھے کہ روایت بڑی مشہور ہے توجہ ذرا میرے بار رکھیا گیا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے حوالے نا کئیاں نے بڑیاں گپاں جوڑی ایک دیا پچھلے دنہ جے بیانوں انڈائیاں نے نا حضرت علی کعبۃ اللہ سے پیدا ہوئے ایوی جھوٹے بہت بڑا سارے ایسے جھوٹے جمع ہو جان ایک کبھی روایت صحیح سمجھنا دکھا نہیں سکتے جدے وہ ثابت ہوئے حضرت علی کعبۃ اللہ میں پیدا ہوئے جھوٹیاں من گھڑت روایتاں جمع کیتیاں لو ذرا بات توجہ کرے آجے گن دوسری بات میں عرض کر لگا بڑی مشہور گالے وے جدو مکہ مکرمہ فتح ہویا تے حضرت میرے پیغمبر بیت اللہ دے اندر داخل ہو جاتے نے بیت اللہ دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حضرت علی نو تھلے بٹھایا آپ اتے بیٹھے بت لان لگے علی نبوت دا پار چک نہ سکے پھر نبی پاک نیچے بیٹھے علی نو کندیاں تے بٹھایا علی نے بت لائے جی بیکھو حضرت علی دی شان نبی پاک دے کندیاں تے بیٹھے نے ادھر کوئی شک نہیں حضرت علی نو اللہ نے بڑی شان بخشی ہے لیکن اے شان جڑی بیان کیتی جاندی ہے کہ حضرت علی نبی پاک دے کندھاں تے سوار ہو کے بت لائے اے جے روایت کسے نو لب جاوے نا تے مینوں بھی کتے بخا دیا جے میں بھی کتے پڑھ لا توجہ ہے میرے والے
مشہور بڑی ہے روایت تو سن سنی ہونی مشہور بڑی ہے ہن صحیح بخاری کی کہندی ہے حضرت عبداللہ ابن عباس فرماندے نے نبی پاک اونی دیر بیت اللہ دے داخل نہیں ہوئے جب تک بیت اللہ نو بتاں تو صاف نہیں کر دیتا گیا تے جدو سارے بت صحابہ نے کڑ کے باہر سٹے ہونو کیڑا بت رہ گیا ہے جڑا حضرت علی نبی پاک دے کندھیاں تے سوار ہو کے اتار رہے گل فتح مکہ دی ہے صحابہ نے بت سارے نکالے تشریف لیاؤ حضرت مولانا قاری حفیظ الرحمن عامر صاحب حافظ اچھا تشریف لیاؤ حضرت ہاں جڑے بیت اللہ دے باہر سن بت توجہ ہے بھائی ہے توجہ کچھ بت سن بیت اللہ دے اندر کچھ بت سن باہر بیت اللہ دے چھوٹے چھوٹے بت ٹنگے سن تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایک چھڑی پھڑ لئی ہے میرے پیغمبر چھڑی دے نال اس طرح بت نو چھڑی لاندے نے تے نال پڑھ دے نے جا الحق وزاحق الباطل ان الباطل کان زہوقا آقا عید پڑھ دے نے چھڑی لاندے نے بت تھلے ڈگ دے جاندے اے بیت اللہ دے باہر انج آقا نے بھائی تو فیل صاحب اگے آ جو میں تانوں اشارہ کیتا ہے تانوں چاہیے سی پنڈوں قافلہ بڑا سارا لے ہونا ہاں ذرا توجہ فرما دے جایا جے میرے دوستاں تے ویراں ذرا بات تے توجہ فرما دے جایا جے عرض کر دیتا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ نے جدوں بیت اللہ دے وچوں بت کڈ کے تے باہر سٹے نے انہاں مورتیاں دے اندر بتاں دے اندر دو مورتیاں حضرت اسماعیل تے حضرت ابراہیم دیاں نے انہاں مورتیاں دے جدوں تینا دیاں مورتیاں بنائیاں نے انہاں دے ہتھاں اندر ازلام دے تیر پھڑائے نے کہ ابراہیم تے اسماعیل لوکاں دیاں قسمتاں بجیا کر دے سن قسمتاں بج دے سن اے جھوٹ بولیا سی کفار نے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جس ویلے منظر دیکھے آپ فرماندے نے قاتلہم اللہ انہاں لوکاں نو غرق کرے جنہاں نے حضرت ابراہیم دے ہتھاں دے اندر اے ادلام دے تیر پھڑا کے تے شو کرا دیتا ہے ابراہیم تے اسماعیل جڑے نے اے قسمتاں بجیاں کر دے سن قسمتاں ہن قسمتاں اے زمانے اے دور جاہلی دا ایک طریقہ سی قسمتاں بج دے سن لوکی جاندے ہوندے ہاں بابیاں تو حساب کتاب لوان ہن بھی حساب لگ دے جڑیاں جہالتاں ادو سن نا عرب اس تو ہن جہالتاں ود نے گھٹ نہیں ادو جنہیں جانا نا تاجراں نے سفر تے بابا جی میں سفر تے چلاں دا حساب لاؤ ہاں میرا سفر کیسا رہے گا ٹھیک رہے گا یا غلط رہے گا باویرہ نے تیر رکھے نے ایک دے پھالے تے لکھیا تیرا کام ہو جائے گا ایک تے لکھیا نہیں ہونا ایک تے لکھیا بین بین رہے گا کچھ تیر سادے انہوں نے ملام لو کے نا ایک ڈبے چ رکھے نے انجر لامر لا کے اکھاں بند کرنی ہے کہ تیر کڑنا ہاں ہن کی لکھیا تیر تے خالی ہے کچھ نہیں نہ جائیں سفر اچھا پھر کڑیا دوجی بار جدوں آیا دا ہاں لکھیا تیرا سفر بخیر چشم بدور لگا جا اس طرح انہاں لوکاں نو یقین سی پہلو اپنی قسمت دا حساب لواندے سن اور ہن بھی لگدا ہے سا پتہ جے کہ نہیں اجے چند دن ہوئے نے مینوں واٹس ایپ تے کال آئی سی مینوں نہیں پتہ برطانیہ چ آئی امریکہ چ کسی بیرون ملک دی کال سی کوئی بچی بولی ہے مینوں کہہ لی جی السلام علیکم قاری صاحب میں ایک حساب لوانا ہے لا دیو گے میں تو اپنا نام دس دیا اپنی امی دا دس میں فوراً سمجھ گیا لائبریری میں میرے کو اور بھی ساتھی بیٹھے سن
مینوں گل دی سمجھ آ گئی میں کیا بیچاری نا راہ بھلی یہ پتہ نہیں میرا نمبر کنے دیتا ہے چلو جے کسی موقع نے دیتا ہے تو انہیں دیتا ہے چلے صاحب لو آندے بانے فون کرے تھے اے بھی ذرا اللہ تعالیٰ اصلاح کر دے میں خیرنا اس بہن نو سمجھایا انہیں اسے صاحب نہ لی ایڑے صاحب تاہ لانے نا باوے صاحب لانے نے صاحب دے کئی طریقے نے نہ دے کئیاں لوگاں نے مشہور کیتا کہ فلانے باوے علی جڑے نے ہوتے قرآن دے بچوں فالاں کر دے نے حضرات یہ جڑا ادلام ہے ادلام دا کی معنی کہ تیران دے نہ لوگاں دیاں قسمتاں بجنیاں لیکن جڑا لفظ فال اے لفظ دا مان اے لفظ جائز شریعت دے اندر لیکن اے دا مانے غلط مانے اندر استعمال پیا ہوندا ہے جی میں بوتل بھری ہوئے شراب دی پہلو تے لیبل لگا سی شراب دیسی شراب ولیتی شراب فلانی شراب اتو لیبل لایا اتو لیبل لاتا روح افزا ان لیبل بدلنا روح افزا ہو جائے گا نا شراب بولو لیبل بدلنا شراب روح افزا بن سکتی نہیں اب کئیاں بابیاں نے نا لیبل بدل لیا لیبل ازلام دی بجائے فال کہ جے سانو کسے بابی پوچھ ہی لیا جے کسے توحید والے پوچھ ہی لیا پیاریاں بابا پھالاں کڈن دے جائز نے تے میں فٹافٹ بخاری دی حدیث بخا دیا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم فال نو پسند کریا کر دے سن آقا فال لیا کر دے سن لیکن اگلی گل میں اتلا لیبل تے وکھا دیاں گا فال لیکن بچوں میں ٹکن کھول کے وکھانا ہی نہیں کہ نام تے میں رکھیا وال نام تے رکھیا فال لیکن وچ دے میرے کل کیے اتو لیبل وکھا کے دے لوکانوں میں دھوکھا دے لواں گا ہن وچ کیے پہلا دسا فال ہے کی فال نبی پاک علیہ السلام کسی اچھے لفظ تو اچھی امید رکھیا کر دے سن اچھے لفظ تو اچھی امید رکھنو کہندے نے فال برے لفظ تو بری امید رکھنو کہندے نے فال یعنی فال دا معنی ہے امید فال دا معنی ہے امید نبی علیہ السلام جدوں اپنا صلح حدیبیہ دے موقع تے نا نبی پاک تے صحابہ نو کافرہ روکیا کفار دے سفیر آئے 1 2 3 4 ناکام گئے پنجواں آیا ایدہ نام ہے سہیل سہیل دا مانا ہے سہیل فسال جو ہے سہل دا مانا ہے آسانی میرے پیغمبر نے دے نام تو اے دے نام دے لفظ تو میرے پیغمبر نے فال لئی آقا فرما دینے لو سہیل آگے ہے لَقَدْ سَهُلَ لَكُمْ مِنْ أَمْرِكُمْ اللہ نے توڑے معاملے نو بھی آسان کر دیتا ہے میرے پیغمبر نے او دے اچھے نام تو اچھی فال لئیے اور اللہ نے امید پوری کر دیتی ہے کہ صلح کامیاب ہو جاندی ہے دسنا چاہنا فال دا معنی ہے امید کیوں بھی فال دی سمجھ لگ گئی جے فال دا معنی ہے امید لیکن انہاں نے شراب دی بوتل تے لاتی فال کی مطلب قسمتاں بجنا شراب تو بھی برا کام ہے انی شراب بھی برائی نہیں جنہ قسمتاں بجنا کیونکہ قرآن نے انہوں حرام قرار دیتا ہے فرمایا یا ایوہ الذین آمنوا انما الخمر والمیسر والانصاب والازلام رجس من عمل الشیطان رب العالمین فرماندے نے اشرات تے جوا اور مقبرے تھان جنہ مقبریاں دی پوجا پہ ہوندی ہے اور تیراں دے ذریعے لوکاں دیاں قسمتاں بجنیاں رب العالمین فرماندے نے اے نجس نے اے شیطانی کام نے انہاں تو بچ جاؤ توجہ میرے بل کرو میں پھسیاں چھڑ کے اڑ دیا مگر پجن رہے ہو جیڑی اڑدی ہوندی ہو مگر ٹر پیندے ہو میں پھسیا مینوں تے سنو پہلا تو سارے دھیان میرے بل کر اج تو میں حیران ہاں ذرا چڑی پھڑک دی تے کئیاں دا فٹافٹ دھیان ادھر ہو جاندا ہے ادھروں پھڑک دی
ہوں ذرا کریا جے دھیان لمبے ویکھا جے فرما تمہیں بڑی ساری دعا دے دینی ہے اللہ اکبر اللہ اکبر میرے وال دھیان رکھیا ہے میرے دوستاں دے ویراں میں عرض کر میں چاہنا تسی میری اکھاں چکھاں پاؤ میرے وال دھیان رکھو میں تانوں گل سمجھاواں میرے دوستاں دے ویراں میں عرض کر رہا ہاں ہن ایتھے کی ہے ذرا گل تے غور کریا جے ایتھے فال دا کی معنی کر دیتا ہے فال دا معنی تے میں تانوں دسیا لیکن دھوکھا کی دیتا جاندا ہے تے کم ازلام یعنی قسمتاں بجنیاں اے کم نو شریعت نے کہہ دیتا شیطانی کام ہے اے نجس کام ہے شیطانی کام ہے اللہ اکبر لیکن ایتھے کی ہے یہ دا نام رکھ دیتا ہے فال فلانی جگہ بابا جی رہندے نے قاری فضلمان صاحب کئیاں بیبیاں لے کے جاندیاں نے بیبیاں نو کئی بیبے جاندے نے کتھے چلے ہو فلانی جگہ تے نا ایک سیاںا رہندا ہے او قرآن چوں فالاں کڈدا ہے قرآن چوں ہن لفظ تو قرآن ہونا ہے ظاہر بات ہے قرآن دی عقیدت ہے ساڈے دل وچ قرآن دی گل سن کے کئی ٹر پیندے نے دیکھو کیسے کیسے ٹھگ لوگ نے ہن بابا جی نے قرآن کھولیا ہے آپ انہوں کیڑا ہوندا ہے پیا آپ تے قرآن دے بڑی دور دی گل پیچھے بابا کی ویکھیا ہجے نا او جڑا بی بی نو کچھ وچ لیندا سی نقاب لائی ہوندا سی بڑا بزرگ سی پہنچی سرکار جدوں نہ پوچھا بابا جی کلمہ سناؤ انہوں کلمہ نہیں آیا کلمہ اجے بھی میڈیا انٹرنیٹ تے موجود ہے یوٹیوب تو دے بھی کر سکتے ہن قرآن کھولے بابے علی کہہ رہے نے آذرا ایتھے نا انگل کمائی ایک جگہ رکھ دی تھی اکھاں بند کیتیاں ہن کھولیاں تیری انگل تھلے حرف نکلیا تے بس تیری قسمت بجھی گئی حساب لگ گیا کی بزرگو بس تیری لکھیا آئے بے تیری قسمت سڑ گئی ہن اوتھے کئی رون پٹن لگ پیاں ہائے میری قسمت سڑ گئی نہ رو پٹ اب میں سامنے لکھ کے لایا ہے نگاہ مرد مومن سے بدل جاتی ہیں تقدیریں تیری قسمت تے سڑی نکلی ہے پر کوئی نہیں میں تیری قسمت بدل دینا ایسے ایسے ٹھگ او پراؤ کلمہ کو لوگو مسلمانوں اسی تو انہوں ٹھگاں تو بچانے ہیں تو ہی ساڑھا غصہ کر دے ہو اے ٹھگ اتے لکھ کے لایا ہے نگاہ مرد مومن سے بدل جاتی ہیں تقدیریں میرے نبی سونے تو وڈا کیڑا مرد مومن ہو تے نبی پاک کول بیٹھے چاچا جی ہولی جی میرے کانچی کلمہ پڑھ لو انی احاجہ کی کر سب لفظ لکا اند اللہ چاچا جی میرے کانچی کلمہ پڑھ لو میں قیامت نو دلیل تے بناواں اللہ دے ہاں کہ میرے چاچے نے کلمہ پڑھ لیا سکے چاچے دی میرے نبی تقدیر بدل سکے کیڑا مرد مومن آ گیا جڑا میرے نبی تو بھی بڑا ہو گیا جڑا نگاہ مارے تے تقدیر بدل دے ایڈی ٹھگی ایڈا قوم نو پاگل بنائے قوم ہی پھر بینر لکھ کے لان ڈئی ہے نگاہ مرد مومن سے بدل جاتی ہے تقدیریں اور لوگوں کچھ اللہ تو ڈرو ہن ذرا بات تے توجہ فرما دے لایا جے ہن بابے رانے لکھ کے لایا تے ٹھیک ہے بی بی رو نہ میں تیری قسمت بدل دینا بس تو نا 25,000 میرے موکلاں دا موکھ لے آیا موکلاں دا پتہ جے موکل کینوں آندے نے لے پنڈا جرین ہے تو انہوں نہ موکھ دا پتا اصل تو ہم دیتے نہ کرے اللہ تو بچائی رکھے کتے ہو جائے ٹھگ دے نہ ہی کارو آؤ قاری صاحب موکل تے موکھ نام ہی ہو جائے رکھے ہوں دینے چھیتی کی دیں کسی نے سمجھ بھی نہ آجے پاگل بنا کے رکھو تاہی تے لٹا اللہ اکبر ہن موکل کی ہے علامہ جلال الدین سیوطی دی کتاب تاریخ جنات و شیاطین وہ دے اندر ایک روایت لے آئے نے حضرت عبداللہ ابن عمر رضی اللہ عنہ
حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ دسن لگے نے کہ موکل کنوں کہندے نے موکل جیڑا کو اس طرح دا حساب لین والا بندہ ہوندا ہے جیڑا کو اس طرح دا راہب وغیرہ ہے جیڑا کو اس طرح دا کاہن وغیرہ ہے ہن جڑے انہاں دے کول بندے جاندے نے جڑے انہاں دے کول لوکی جاندے نے ہن ہر بندے نال ایک شیطان ہے یہ حدیث سنی جے نا ہر بندے نال ایک شیطان اوڑا بابا بیٹھا ہے نا بابا کرنی آڑا او دا شیطان جلدی نہ جاندہ ہے او کسٹمر آ رہے ہیں او دے شیطان نو جا کے مل دے ایک کون ہے یہ دا فلانا نام ہی فلانے پنڈوں آیا ہی تے یہ دی مجھ گواچی آ او دا پوچھن آیا ہی او جے نیڑے آیا تے او دے عام تو پہلا شیطان نے او دے کان میں وحی کیتی ہے تے قرآن کہیں دا نا شیطان کرنا جو وحی کر دے شیطان نے او دے کان میں وحی کیتی دسیا او دا نام دسیا اے جے نیڑے آیا تے بابے ری اسی ویلے او دا نام لے کے او بھیکیا مجھ گوا کے ہن آ گئے ہیں اوئے بابے ری پہنچے نہیں انہاں تے میرا نام ہی دس دیتا ہے تے ویلے انہاں تے پتہ ہی میری مجھ گواچی آ لے ہن پاویں بابا سارا ہی کر لٹ کے لے جے دے دیاں شیطان معاونت کر دے نے شیطان کوئی جنس نہیں شیطان وصف من الجنت بولو والناس شیطان انسانہ چ بھی ہوندے نے شیطان جنہ چ بھی ہوندے نے تے جنہ کو جنات نہیں نا کام دیندے انہاں نے اپنے بندے بھی رکھے نے شیطان اجے بابے ری پورے چ نے بس بیٹھ جاؤ بی بی آ گئی بی بی اوتھے بیٹھ جا اب بندہ آ گیا اتھے بیٹھ جا پہلا تے شیطان باہر جاندے نے فلانی جگہ کو بابے ری آئے نے بڑی پہنچی سرکار نے پہلا تے مہینہ باہر مشہوری کر کے ہوندے نے شیطان ہن جدوں آ گئے نے ہولی ہولی لگ پئیاں نے لینا لگا اجے بابے ری نے باہر آن گے اجے نہیں درشن کرانا انہاں بس وہ مصروف نے جدوں ویکھیا واہ لینا لگ گئیاں نے تے وچ تین چار شیطان اپنے بھی با دیندے نے ایک ایتھے ایک اوتھے ایک اوتھے ہن شیطان جڑے پوچھن رہے نے نال دے کتھوں آئے ہیں فلانے پنڈوں کی گل ہے اے فلانے کام آئے اچھا کنے بھراؤ اینے بھیڑاں کنیاں اینے تیرا کی نام ہے او سارا کچھ پوچھیا تے تھوڑی دیر تو آ میری جگہ ذرا مل کے رکھی میں ذرا پیشاب کر رہا پیشاب کرن گیا اتوں دیو بابے دے حجرے چ آڑا فلانے نمبر والا نا یہ دا نام آیا جے تے اس کام آیا جے ہن جویں جویں واری آونی ہے من الجنت والناس انہاں شیطاناں نے بابے نو خبر دئی ہونی تے بابے نے 5-7 دا نام لے لیا نا 5-7 دا کو 8 دناں چ بھی تے لے بابے دی مشہوری ہو گئی اصل آ کم نے حضرات توجہ فرما دے جایا جے اس طرح مشہوریاں کیتیاں جاندیاں نے ہن میں عرض کر رہا ہاں کہندے نے میرے موکلاں دے موکھ لایا 5000 موکلاں دا موکھ لایا پھر آندیاں کالا بکرا بھی لئی آئی وہ بھی تے 15-20 دا آئے گا ہی نا 20-25 موکھ 15-20 دا بکرا 40-45 دی دیہڑی لگی بابا سیانا ہے کہ نہیں وہ جانے بول دے نہیں بابا سیانا ہے کہ نہیں وہ تے کہیں دے لے میں سیانا ہوں کل آج لگی ہے نا دیہڑی کل تیرے ورگی پاگل کو ہو رہا جائے گا پرسوں کو اور پاگل آ جائے گا انج لوگوں ٹھگ رہے پھر کئی طریقے بزرگوں میں استخارہ کرانا ہے حالہ استخارہ کی استخارہ اللہ تو خیر منگنی اللہم انی استخیرک بعلمک واستقدرک بقدراتک واسألک من فضلک العظیم اللہ کو خیر منگنی یا اللہ کم جیتے میرے واسطے دین دنیا آخرت واسطے بہتر ہے تے پھر برکت پا آسانی پیدا کر جے نہیں بہتر دن پیشاٹا دے اینی گل لیکن اتھے کی ہے لڑکی دا نام دسو لڑکی دی اما دا نام دسو ابے دا پوچھ دے شرم ہوں دیا
لڑکی دا نام دسو، لڑکی دی اما دا نام دسو. ہن لڑکی دا نام لکھیا ہے، او دے لڑکی دی اما دا نام لکھیا ہے، لڑکے دی اما دا نام لکھیا ہے. ہن نام جڑے نے چونکہ عربی دے حروف نے انہاں دے کنڈے ہند سے قرآن اترے آئے، قرآن اترے آئے حروف اندر لفظ اندر، لیکن انہوں بدلیا تحریف دی کیتی، انہوں لے آندہ ہدسیاں گنتی یہ تحریف ہے. اور قرآن دی تحریف سورہ بقرہ پڑھ لو کفر ہے. 786 کی ہے تحریف ہے. اکثر جڑے نقش کر دینے، نقش ڈبا بنایا اے ہنچے لکھے نے، اے سورت یاسین دا نقش ہے، اے سورت فاتحہ دا ہے، اے فلانے ہے. تے کئی جا کے کہندے نے ایک نقشی دے دیو، ایک نقشی دے دیو. نقش کی ہے کفر، قرآن دی تحریف. حضرات ہن بات تے توجہ فرما دے ڈایا جے میرے دوستاں تے ویراں میں عرض کر رہا ایہو بات میں دس رہا وا. ہن او دے حصے بنائے نے، حصیاں دی نفی تے جمع تفریق نفی کر دیاں. ہن آخر تے جو جواب نکلیا بس جی اے معاملہ تواڈے واسطے ٹھیک نہیں، اے ٹھیک ہے، اے ہے فراڈ تے دھوکا. حساب کتاب لوانا تو گل لمبی ہوگی. بات عرض کر رہا ہوں کہ قسمتاں بجنیاں تے ہو جے حساب لگانے ہیں، اے تے کفریاں کماں چو کام نے، جہالت دے دورے جہلیت دے کم دے وچوں کام نے. میرے پیغمبر تے انہاں نوں مٹان آئے لے شکر جلذین آمنوا وعملوا الصالحات من الظلمات الی النور. گل کر رہا سا بت دی کہ ولیاں تے بزرگاں دیاں مورتیاں بت نہیں ہوندیاں. مینوں دسو ابراہیم علیہ السلام تے اسماعیل علیہ السلام بزرگ ہستیاں ہے نے کہ نہیں؟ بزرگ، عظیم بزرگ. نبی پاک علیہ السلام نے انہاں دیاں مورتیاں نو بھی بت کیا، صحابہ نے انہاں دیاں مورتیاں نو بت تصور کر کے بت کہہ کے تے بیت اللہ چو کڑ کے تے بار سٹیاں نے. پتہ چلیا کہ مورتی پاویں نبی دیے بتے، مورتی پاویں نبی دی دیے. او بولو تے صحیح، اللہ تہاڈا دعا جانا پڑا کرے. بولو مورتی پاویں ولی دیے، بزرگ دیے، عالم دیے، پاویں نبی دیے، کیے بوتے. حضرات درد کر رہا ماں ہن مورتی پاویں پتھر دیے، لکڑ دیے، کاغذ دیے، بوتے. ہن ہندوؤں دے تساں مذہبی تہوار ویکھے نے کئی مرتبہ نیٹ تے ٹی وی تے. ہندو اپنے مذہبی پیشوا دی مورتی دے سامنے آیا جو مندراں دے اندر رکھیاں نے بڑیاں بڑیاں مورتیاں، انہاں مورتیاں دے سامنے آیا ہاتھ جوڑے نے سر چکایا. کر صاحب ہاتھ جوڑے سر چکایا کنے؟ ہندو نے. ہن سوال کرن والے مسلمان نے کی کیا ہے، کی کرن دے ہے؟ اے کفر کرن دے ہے، شرک کرن دے ہے. ویکھو بت اگے چکن دے ہے، بت اگے سجدہ کرن دے ہے. ہندو جڑا اپنے مذہبی پیشوا دی مورتی دے سامنے ہاتھ جوڑے تے سر چکائے تو کہنا مشرک کافر ہے. لیکن ادھر مسلمان دا کی عالم ہے، اپنے مرشد پاک دی مورتی تصویر سینری وے لٹکائی ہے، اتے پھولاں دا ہار پائے ہے تے آپ آیا سامنے انج بزرگاں دی مورتی تصویر ویندیاں سار ہاتھ جوڑے سر چکایا. بزرگوں کی کر رہے ہو؟ اے میں بزرگاں نو سلام کر رہے ہیں ماں. ہندو بھی اپنے مذہبی پیشوا دی مورتی دے سامنے ہاتھ جوڑے سر چکائے تو کہنا شرک ہے. تو بھی اپنے مذہبی پیشوا دی مورتی دے سامنے ہاتھ جوڑے سر چکائے، تیرا تے ہندو دا فرق کی رہ گیا؟ بھائیوں کو گل سمجھ آئی؟ وہ بھی وہی کام کرے، تم ہی وہی کرے، وہ بھی مورتی، یہ بھی مورتی.
میرے پیغمبر دے آن دا مقصد کیے لے یخرج الذین آمنوا وعملوا الصالحات من الظلمات الی النور۔ نبی پاک علیہ السلام دے آمدہ مقصد کیے تاکہ لوکانو جہالتاں دے وچوں کڈن، جہالتاں دے وچوں کڈن۔ حضرات ربان تے توجہ فرما دے جایا جے میرے دوستاں تے ویراں ہندوؤں اگر ویکھنا ہوئے تے منڈی ازمان چلے جاؤ، سندھ علاقے وچ چلے جاؤ، اوتے ہندوؤں دیاں بڑیاں دکاناں نے، تسی ویکھو گے قاری فیض الرحمان صاحب اوتھے میں تے آپ خود دیکھے ہے ہندوؤں دیاں دکاناں تے چھوٹیاں چھوٹیاں مورتیاں پیاں نے چاندی دیاں نا، کسے نے لوہے دیاں کسے پتل دیاں مورتیاں چھوٹیاں چھوٹیاں رکھیاں سجا دیا۔ انہاں دیاں کارخانیاں دے اندر دکاناں تے مکاناں تے چھوٹیاں چھوٹیاں مورتیاں نے، وڈیاں مورتیاں انہاں دے معبد خانیاں دے اندر نے، لیکن چھوٹیاں چھوٹیاں دکاناں تے مکاناں تے دفتراں دے اندر رکھیاں نے۔ انہاں نو پوچھو کیوں رکھیاں جے؟ او کہندے نے اس واسطے اے ساڈے مذہبی پیشواواں دیاں مورتیاں نے، جتھے ہون اوتھے برکت ہوندی ہے۔ تے مسلمان دا کی عالم مسلمان گیا قصور شہر اندر یا ایتھے مانا والے اڈے تے گیا اتھوں ایک کلنڈر لے کے آیا، کلنڈر جدے تے 5-7 بابیاں دیاں تصویراں لگیاں نے۔ آ کون ہے؟ آ کاما والی سرکار ہے، آ کتیاں والی سرکار ہے، آ غوث پاک نے، آ داتا صاحب نے، آ فلانے نے۔ یہ 5-7 مورتیاں لگیاں نے تے ایک کلنڈر جڑا مورتیاں والا لے آ کے اپنی دکان تے لا دیندا ہے، اپنی فیکٹری میں لا دیندا ہے، اپنے دفتر میں لا دیندا ہے، اپنے گھر میں لڑکا دیندا ہے۔ اور بزرگوں یہ مورتیاں باہر کڈو، کیوں؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے جڑے گھر اندر تصویر ہوے اوتھے رحمت دا فرشتہ آندا ہی نہیں ہے۔ ہن ایتھے دی سنائی جاندی ہے، او اگوں کہندا بزرگوں گل کرن والی کرو، اے کوئی عام تصویر ہے؟ اے تے بزرگاں دی ہے، اے تے جتھے ہوے برکت ہوندی ہے۔ اور ہندو بھی آکھے کہ میرے بزرگاں دی مورتی جتھے ہوے اوتھے برکت ہے، مسلمان بھی کہے جتھے بزرگاں دیاں مورتیاں ہون اوتھے برکت ہے۔ میرے پیغمبر فرمان جتھے مورتی تصویر ہے اوتھے رحمت دا فرشتہ نہیں، لیکن ہندو دا کیدا جتھے میرے مذہبی پیشوا دی مورتی ہوئے گی اوتھے برکت ہوئے گی۔ مسلمان دا کیدا جتھے بابیاں دی مورتی ہوئے گی برکت ہوئے گی۔ مینو ایمانداری نہ دس تیرا تے ہندو دا اس مسئلے اندر فرق کی رہا؟ او بھی مورتیاں تو برکت منگے، بتاں تو برکت منگے، تو بھی مورتیاں تے بتاں تو برکت منگے۔ میرے نبی دے آمدہ تو کی مقصد پورا کیتا؟ بس سیدی مرشدی مرحبا مرحبا آمد مصطفیٰ مرحبا، بس اینا نعرہ مار لیا۔ سونے میرے آقا دی آمد دا مقصد پورا کر۔ لَيُخْرِجَ الَّذِينَ آمَنُوا، 10 ہے میں قرآن نہیں پڑھ رہا۔ لِيُخْرِجَ الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ مِنَ الظُّلُمَاتِ إِلَى النُّورِ۔ رب العالمین فرماندے نے میرے پیغمبر اس واسطے آئے نے آقا دے آن دا مقصد دے تاکہ لوکاں نو جہالتاں چوں کڈن، شرک چوں کڈن، اسلام دے ولے لے آن۔ اوہی کم ہندو کرن تے اوہی تو کرے تے تیرا تو نہ دا فرق کی رہ گیا ہے۔ حضرات فرق پاؤ، فرق۔ کلمہ پڑھن تو پہلا لوکی قبراں نو پوجیا کردے سن، اج تو کلمہ پڑھ کے قبراں نو پوجے۔ مصنف ابن ابی شیبہ کتاب الجہاد تو بعد علی کتاب کڈو، او دے چوں نہ باب کڈیا جے ذکر تستر۔ ذکر تستر، تستر ایک علاقہ ہے جیڑا کہ بصرے والی سائیڈ تے وے تستر۔
حضرات ربات توجہ فرما دے ڈایا جے تسترے کے علاقہ ہے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دے زمانے مبارک دے اندر پیارے عمر بن خطاب نے حضرت ابو موسیٰ شری رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی عمارت دے اندر اسلامی لشکر کلیا کے جاؤ اس علاقے تے چڑھائی کرو فتح پاؤ ہن اے مسلمانہ دے لشکر نے چڑھائی کی تھی اللہ نے فتح دے دی تھی جدوں فتح ہو جاندی ہے تے مسلمانہ کی ویکھیا ایک بہت لمبی قبر جی میں آج کل کئی لمبیاں قبرانوں کہندے 9 غزیاں دی قبر لمبی قبر صحابہ اکرام نے ویکھیا کہ لمبی قبر تے علاقے والے آندے نے اس قبر والے تو آ کے مدد منگدے نے اس قبر والے تو آ کے بارشاں منگدے نے قبر تو آ کے مدد منگدے نے بارشاں منگدے نے حضرت ابو موسیٰ شری رضی اللہ تعالیٰ تے صحابہ تابعین انہوں نے مشورہ کیتا علاقہ فتح ہو گیا لیکن شرک نہ اڈا اجے قائم ہے انہوں نے رل مل کے قبر نو کھودیا دے بیچو ایک میت نکلی ہے جدا جسم بالکل سلامت تے میت دا جسہ بڑا بڑا ہے قاری فیض الرحمن عامر صاحب حافظہ اللہ تعالی حافظہ اللہ من کل شر قاری صاحب حضرت تنس بیان کر دے نے اساں جسہ لینا او دا نک ماپیا صرف نک ایک ہاتھ لمحہ نک ہویا ہاتھ ہی تو تک گنیا جاتا ہے ایک ہاتھ لمحہ او دا نک اگو آپ اندازہ لو جسم کڈا بڑا ہوئے بڑا لمبا قد اسی پریشان ہو جانے ہیں کہ جسہ بالکل سلامت ہے جسہ بالکل سلامت ہے آخر کر حضرت عمر بن خطاب نو خط لے کے تے کہاں سے جلدی نہ روانہ کر دیتا ہے حضرت عمر نے خط پڑھیا آپ فرماندے نے ایک قبر اللہ دے نبیاں چوں کسے نبی دی قبر ہے بعض دا خیال ہے کہ حضرت دانیال علیہ السلام دی قبر ہے بعض دا اے گمان ہے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ایتے قبر جڑی ہے اللہ دے نبیوں دے وچوں کسے نبی دی قبر ہے نبی دی قبر ہے ذرا بات دے توجہ فرماندے جایا جے حضرت عمر یہ کیوں فرمان جاری کیتا اس واسطے کہ نبی پاک نے فرمایا ہے اللہ نے نبیوں دے جسم نو مٹی تے حرام قرار دے دیتا ہے مٹی نبیاں دے جسم دا کوئی حصہ نہیں کھاندی نبی تو علاوہ اللہ کسی دے جسم نو سلامت رکھ لے وہ مالک دی مرضی ہے لیکن نبیاں دے جسم دی گارنٹی ہے کوئی حصہ نہیں کھائے حضرت عمر بن خطاب فرماندے نے ہنتے ایڈے لمبے لوکاں دے قد نہیں ایڈے لمبے قد تے آج تو ہزاراں سال پہلا لوکاں دے لمبے قد سن ایتے بندہ جڑا عام بندہ ہوندا تے ایدے جسم نو مٹی کھا جاندی ہزاراں سال گزرن تو بعد مٹی کھا جاندی لیکن ایدا جسم ہزاراں سال گزرن تو بعد بھی سلامت ہے یہ دس رہا ہے ثابت کردہ کہ اللہ دے نبی دی ایک قبر ہے اے ابو موسیٰ ہن حضرت عمر جوابی خط لکھ رہے نے ابو موسیٰ ایک تو ایک بندہ ہو اس جسم نو چکو میت نو قبر کھودیے نبی دی قبر کدی قبر صحابہ نے کدی قبر کھودی حضرت عمر نے کی قیاس ہے کدی قبر ہے سجے پاسل کٹ بولن دے کدی قبر ہے نبی دی قبر کھودی نبی دی قبر کھودی تے قبر چو کی نکلی میت کی نکلی تے میت زندہ نو کہندے نا لو تو انہوں یہ نہیں آئی تک پتا نبی قبرہ میں زندہ ہوں دینے ہے نا رولا پاندے نا کہیں میرے پرا انبیاء قبرہ میں زندہ نے نبی قبرہ میں ہے زندہ نے پر قبر کھودی تے نکلی کی پر ہے زندہ نے وہ پراؤ کو گل دی سمجھ آ رہی ہے زندہ نے پر نکلی پر ہے زندہ نے اللہ سمجھ نصیب فرمائے
میرے دوستاں دے ویراں ذرا بات تے توجہ فرمایا جے، ذرا گل تے غور کر دے جایا جے۔ میں حضرت عمر بن خطاب فرماندے نے تو ایک بندے ہور نو نال لے لے تے اس طرح کرو، اے میت نو اٹھا لو کسے نامعلوم مقام تے قبر کھود کے اوتھے انہاں نو دفن کر کے تے مٹی برابر کر دیتی جائے۔ ہن مٹی برابر کر دیتی جاندی ہے۔ حضرت عمر ابو موسیٰ تے انہاں دے ساتھی نے نامعلوم مقام تے دفن کر کے مٹی برابر کر دیتی ہے۔ کیوں کی تھی؟ تاکہ آئندہ کوئی بندہ اس نبی دی قبر تو آ کے منگے نہ۔ صحابہ نے کی عقیدہ دیتا ہے کہ قبر پاویں نبی دی بھی ہوے، نبی دی قبر تو بھی منگنا جائز، مدد منگنی جائز، بارشاں منگنیاں جائز، اولاد منگنی جائز۔ اچھا ذکر روایت دی میں وضاحت کر دیاں تو انہوں کو بندہ پلیکھا نہ پائے۔ مستدرک کے حاکم اندر ایک روایت آندی ہے، مروان اس لئے گورنر سی، ابو ایوب انصاری رضی اللہ عنہ آئے، نبی پاک دی قبر دے نال اس طرح نہ منہ لائے۔ مروان دا دورو تیان پہ گیا اور تو کون ہے؟ قبر تے منہ لایا ہی۔ میں کسی درخت یا کسی پتھر کو نہیں آیا، ابو ایوب کہہ رہے تھے، میں کسی درخت پتھر کو نہیں آیا، میں اللہ دے نبی کو لایا۔ مروان چپ ہو گیا۔ لو جی ثابت ہویا قبراں تے آنا، قبراں تے منہ لا کے سجدہ کرنا جائز ہے۔ تے جے روایت دی تحقیق کرو تے روایت سخت ترین ضعیف ہے، صحیح سند تو ثابت ہی نہیں۔ لیکن اللہ ہدایت دے بے علمی خیانت کرنے والے مولویاں انہوں نے بھی پتہ ہے روایت ضعیف ہے، لیکن لوگاں دا عقیدہ تباہ کرنے واسطے ضعیف روایت دا سہارا لے لیا۔ مرحبا مرحبا ماشاءاللہ۔ حضرت تشریف لے چکے مولانا عبد المنان راسخ صاحب حافظہ اللہ تعالی، حضرت بڑا طویل سفر کر کے آئے، تھکاوٹ تھکانے میں نہیں مناسب سمجھدا کہ حضرت کو زیادہ دیر بٹھایا جائے۔ میں دو چیزاں عرض کیتیاں نے، بتاں دی پوجا، بت کی ہے، مورتی ہے، پامے نبی دیئے، ولی دیئے، کاغذ دیئے، پتھر دیئے، لوہے دیئے، مورتی جی دیئے، جس چیز دی ہوئے جی دی ہوئے، مورتی بت ہے۔ مورتی دے سامنے ادبن چکنا، جویں لوگ کی سلام کر دینے ہاتھ جوڑے، سر چکایا، سلام دا نام رکھیا، اے سلام نہیں اے سجدہ ہے۔ بت نو سجدہ حرام ہے، اور اے کلمہ پڑھن تو پہلے لوگاں دا کم سی، کلمہ پڑھ کے تے انہاں بتاں دی پوجا نو ختم کیتا جائے۔ قبراں دی پوجا قبراں والیاں تو منگنا، اے کلمہ پڑھن والیاں تو پہلیاں لوگاں دا کم سی۔ جو ہی صحابہ کلمہ پڑھیا، بتاں دی قبراں دی پوجا چھوڑی، ایک اللہ دے پجاری ہو گئے۔ دو چیزاں عرض کیتیاں، زندگی رہی پھر کدی حاضر ہویا، یاد کرانا اجے بڑے پہلو نے جہالت دے، پتھراں تو منگنا، پتھراں دی پوجا۔ جڑے جانور چھڑ دے نے، اب بابے دیاں گاواں آ گئیاں جے، یہ پاویں سارا کچھ کھا جان، یہ بابے دیاں گاواں نمیاں نہیں، ادوں بھی بابیاں دے اونٹ چھڑے جاندے سن۔ قرآن پڑھ لیا جو سورۃ مائدہ، بابیاں دے نام دے اونٹ، بابیاں دے نام دے ٹگے، بابیاں دے نام دیاں گاواں، اے ادوں بھی ایسا، اے جاہلیت دے کماں چو کم نے۔ اور بھی کئی مثالاں عرض کراں گا، زندگی رہی اللہ تعالیٰ مولانا راسخ صاحب دی تشریف آوری قبول فرمائے، اور جتنے احباب دور قریب تو تشریف لے آئے ہو اللہ سب دانا قبول فرمائے۔ میرے بھائی حضرت مولانا قاری حفیظ الرحمن عامر صاحب اور انہاں دے رفقا ساتھی میرے بھائی ندیم جویہ صاحب اور دوست جنہاں دے میں اسماء گرامی تو واقف نہیں، جنہاں نے مل جل کے اس پروگرام دا اہتمام انتظام کیتا، اللہ انہاں دے مال جان کاروبار برکت دے،
دور قریب تو جتنے تشریف لے آئے، حافظ محمد احمد صاحب میرے درینہ دوست اپنے دوستوں لے کے آئے، اور بھی ساتھی آئے، اللہ سب دعانا قبول فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔